آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے تے پھر قبر دیاں سختیاں دا تذکرہ کیتا. حضرات میری طرف ویکھیا جے کئی آندے نے مولانا جدوں مرانگے دیکھیا جائے گا اے جگ مٹھا. اگلا کہن ڈٹھا قبر جدوں جاواں گے دیکھیا جائے گا. تسی اپنی قبر چ پینا ہے, اسی اپنی قبر چ پینا ہے. حضرات میری طرف ویکھیا جے اپنی تواڈی اصلاح لئی اے گزارش کر دینا وا, حضرت عثمان دا دور آکھو رضی اللہ, بولو رضی اللہ تعالیٰ نو. حضرت عثمان دا دور ہے. حضرت عثمان دے دور اندر ایک بندہ مکیوں مدینے جا رہے ہے تے اپنے اونٹ دی اتے سوارے. سنو ذرا دھیان دے نال, حضرت عروہ بن زبیر بیان کر دینے صحیح سند دے نال امام ابن دنیا نے واقعہ نقل کیتا ہے. سنو ذرا غور نال. حضرات تردے ہیں یہ بندہ مسافر کلا اپنے اونٹ تے بیٹھا ہے. انج دے جنگل بیابان چو گزریا. ایک قبرستان ہے تے قبرستان دے کولوں گزردا پیا ہے. حضرات اللہ پاک اپنی نشانیاں کدے کدے بندیاں نو دکھا دیندا ہے تاکہ لوگ آخرت دی تیاری کرن. رب اپنے بندیاں نو نشانیاں دکھا دیندا ہے. اللہم انی اعوذ بک من عذاب القبر, آمین کہہ دیو. یہ بندہ قبرستان دے کولوں گزریا. حضرات گل سنیا جے تے جدوں گزردا پیا اے ویندا کیے اچانک ایک قبر پھٹ جاندی ہے. ایک قبر پھٹ گئی. قبر وچوں ایک بندہ نکلیا. اینو اگ لگی ہوئی ہے, ایندے جسم تے اگ لگی ہوئی ہے. اگ دے پھامبڑ بل دینے پے آوازاں ماری جاندا ہے. مسافر نو آندا پانی, ہائے پانی, مینوں پانی پلا دے, میرے اوپر پانی چھڑک دے, مینوں پانی پلا دے. حضرات راہی مسافر بیان کردا ہے اجے تھوڑی دیر گزری ایک اور بندہ قبر وچوں باہر آیا. انہیں ہاتھ اندر سولاں تے کنڈیاں والی ڈانگ پھڑی ہوئی ہے. انہیں اس پہلے نکلن والے بندے دیاں حضرات وہ سنگل تے بیڑیاں پکڑیاں پیشانوں کھچ رہا ہے. آواز مار کے آندا مسافرہ اندے تے پانی نہ چھڑکی, انہوں پانی نہ پلائی, تو اپنا سفر جاری رکھ. اس دوسرے بندے نے سنگل تے بیڑیاں کھچیاں, پھر دوبارہ قبر اندر لے گیا. قبر بند ہو گئی. اے جڑا مسافر ہے اتنا خوفناک منظر ویکھیا, خوفناک تے خطرناک منظر ویکھیا. اللہ پاک دے ڈر تو چیخ نکلی. اپنی سواری اونٹ دے اتے ہی بے ہوش ہو جاندا ہے. ایتھے ہی بے ہوش ہو گیا. سواری تردی رہی. ادھی رات دا ویلا سواری تردیاں حضرات ارجے نامی بستی اندر چلی گئی کافی دور. ادھر کی جدوں بستی اندر پہنچی تے اللہ پاک دی قدرت رات مک گئی, دن چڑھ گیا. دن چڑھے اس بندے نو ہوش آئی. خدا دی قسم جوان بندہ جدوں قبرستان آیا داڑھی سر دے بال کالے سن بلیک, ایک بال بھی چٹا نہیں. اصحاب قبر دیکھیا, رب دی نشانی دیکھی, چیخاں نکلیاں تے بے ہوش ہو گیا. اسے ڈر خوف تو جدوں بے ہوش ہویا ہے سویرے اٹھیا. خدا دی قسم داڑھی تے سر دے سارے بال سفید ہو گئے, ایک بھی بال کالا نہیں. راتوں رات سارے بال سفید ہو گئے. اے اللہ دے ڈر تو خوف خدا, رب دے ڈر تے خشیت الہی تو حضرات جدوں بے ہوش ہویا سارے بال چٹے ہو جاندے نے. میں عرض کرنا چاہنا لوگوں قبر دیاں سختیاں تو پناہ منگیا کرو. امام ابن قیم رحمت اللہ علیہ کتاب روح دے اندر ایک واقعہ لکھ دینے. ایک بندہ بغداد شہر اندر آیا, انہیں میکھاں بیچیاں. میری طرف دیکھو میکھاں کیل. حضرات ساڈے تھے ایک کل ایک منہ والا ہوندا ہے, لیکن اے دو منہ والے, پچھلی سائیڈ تو ایک, اگلی سائیڈ تو زمین اندر دیوار اندر گڈو تے دو منہ نے.
دو منہاں والیاں میکھاں بغداد اندر کچھ لے کے آیا تے لوہار نو بیچ کے چلا جاندا ہے لوہار نے میکھاں خرید لیاں تے میکھاں خرید کے ہتھوڑیاں ماردا کہ انہاں نو سدھی پدری کراں میکھاں سدھیاں نہیں ہوندیاں اے موڑنا چاہندا مڑدیاں نہیں ہتھوڑیاں ماردا ٹوٹ دیاں نہیں حیران ہو گیا انہیں آگ دی پٹی گرم کیتی میکھاں نو آگ اندر ڈالیا خدا دی قسم آگ نے بھی جواب دے دیتا ہے میکھاں آگ اندر بھی نرم نہیں ہو رہی اے پھر تھوڑیاں مار دے میکھاں اونج دیاں اونجنے حیران ہو گیا آندہ کیویں دیاں میکھاں نے کیویں دیاں میکھاں نہ آگ نرم کر رہی ہے نہ لوہے دیاں سٹا نرم کر رہی ہیں آندہ اسے بندے نو لبو جن میکھاں بیچیاں نے انہوں لبیا گیا لے آندہ گیا انہوں پوچھیا اللہ والے میکھاں کتھوں ملیاں پہلے تو انہیں گل سیدھی دسی نہیں بس مل گئیاں تسی اپنا کام کرو اے آندے لوہار آندہ رب دا واسطہ ہی ایک ایسیاں میکھاں ہتھوڑی دیاں سٹا انہوں کچھ نہیں کر دیاں آگ ان میکھاں نو پگلا نہیں سکی کتھوں میکھاں لے کے آیا ہے او مسافر آندہ ہے لوہار صاحب جے گل پوچھ لیا تے سن لے میں سفر کر رہی ہوں سا جنگل بیابان ایک قبرستان دے کولوں گزریا قبر پھٹی ہوئی ہڈیاں باہر پئیاں نے اس ہڈیاں دے اندر مردے دی ہڈیاں دے اندر نریاں میکھاں میں سمجھیا میکھاں کافی نے میں میکھاں کڈ لواں میں کڈنا چاہنا نکل دیا نہیں میں پتھر چکیا ہڈیاں نو توڑ توڑ کے میکھاں کڈیاں تے لے آ کے تو انہوں بیچیاں ایک قبر ایک مردے دی ہڈیاں وچوں کڈ کے لے آیا تو انہوں بیچیاں لوہار پڑی جاندہ ہے اللہم انی اعوذ بک من عذاب القبر آندہ خدا دی قسم دنیا دا لویا نہیں ہو اے دنیا دیا میکھاں نہیں اے رب دے عذاب دیا میکھاں اس لئے دنیا دی آگیں دا کچھ بھی نہیں بگاڑ سکی لوگوں اس قبر تو نبی پاک نے پڑھاوا منگیاں آمینہ دلال نے فرمایا اس قبر دی تیاری کرو جیڑا سب تو پہلا تے اوکھا امتحان ہے خدا رہوں دی تیاری کرو اے سنیا جدرہ تیان نال میاں حضرت مولانا محمد لکھوی مرحوم رحمت اللہ علیہ بابا جی لکھوی مرحوم کہہ گئے نے قبر مروڑے جویں کولو مروڑ دا گنے دیاں ہڈیاں جویں ویلنا تروڑ دا سب کچھ توڑے بھنے پیچھے کچھ نہیں چھوڑ دا سانو بچاوے اللہ سائیں آمین کو یا اللہ قبر حشر دیاں سختیاں تو محفوظ فرما یا اللہ جڑے تر گئے قبرانو جنت باغ اور بغیچے بنا آمین کہہ دیو ایک اور حضرات پیغام نوٹ کر لے آجے میری طرف ایک ہے آجے قبر بار بار بندیانوں پکار رہی صاحب دل نے بڑی اچھی گال سمجھائی ہے قبر کی کہہ رہی ہے کہیں دی قبر غافل آوے دنیا کڑی دی کڑی کہندی قبر غافل آوے دنیا کڑی دی کڑی زایا عمر نہ گوامی موت سارتے کھڑی زایا عمر نہ گوامی موت سارتے کھڑی نام مومن صداویں رج رشوتاں دکھاویں مسلمان مومن پھر بھی رشوتاں دبی جانا ہے نام مومن صداویں رج رشوتاں دکھاویں امت نبی دی اکھواویں شرم آوے نظری کہندی پچھلے دنوں ایک رپورٹ شایا ہوئی ہم دینے دیانتداری ایمانداری خدا دی قسم پوری دنیا دے ریسرچ ہوئی ہے پاکستان دا 160واں نمبر آیا
اللہ میری توبہ جڑے غیر مسلم نے وہ پہلے نمبر تے نے ایمانداری اندر مسلمانوں چاہیے ہے سی کہ مسلمانوں پوزیشن حاصل کرنی چاہیے مسلمان بھی نے دیانتداری اندر 160واں نمبر ہے جڑے غیر مسلم اللہ رسول نو نہیں من دے دیانتداری کرپشن نہیں کر دے پہلیاں پوزیشن حاصل کر رہے خدا را اللہ کو ڈر جاؤ تے آخرت دی تیاری کرو نام مومن صداویں راج رشوتاں تو کھاویں امت نبی دی صدواویں امت نبی دی صدواویں شرم آوے نظری کہندی ایک دن آنا